مسلم بن اوس جانے سنیا نے آپ نے فرمایا او بے ایمان یزیدیو چپ کر جاؤ تانوں تہاڈیاں ماواں رون تسی جان دے نہیں ہو حسین اج بھی حق دے وے حسین کل بھی حق دے وے حسین قیامت تک حق دے نال حسین حق دے نال حق حسین دے نال کا پاک مدینہ شریف تائیں اہل بیت نے صحابہ دے نال نال ویکھے ہجرت نال کیتی دکھ نال چلے اے منظر جہان نے کئی سال ویکھے اہل بیت صحابہ دے نام رکھ کے اپنے گھراں دے وچ اپنے بال ویکھے رشتے ایک دوجے دے نال کر کے حیدر اساں تے سارے ہی لجپال ویکھے رشتے ایک دوجے دے نال کر دے اساں سارے ہی یہ لج پال ویکھے ہن آپ فرماندے نے او سی کا بحاظا و اشارہ الی الحسین ان تموت دونہ اے حبیب بن مظاہر میں یہی وصیت کراں گا جان جاندی ہے تے چلی جاوے پر حسین نو نہ کچھ ہون دینی آئے اسی طرح ہی فرماؤں نے لے او سجنا اساں توڑ نبائی تے جان دتی رات تیرے لے او سجنا اساں توڑ نبائی تے جان اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اشداء علی الکفار رحماء آمنت باللہ صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما محبت دے نال حضور دی بارگاہ دے اندر درود و سلام دا ہدیہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلی آلک وصحابک یا محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر پیش کرنے تو بعد میرے نہایت ہی واجب الاحترام معزز سامعین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعۃ المبارک دا موضوع کربلا دے اندر صحابہ کرام دی وفاداری اور جان نثاری دے متعلق ہے۔
دعا ہے کہ مالک سونا بندہ نچیز دی زبان تے کلمہ حق جاری فرمائے۔ منو سنا کے آپ احباب نو سن کے اللہ سانو سب نو اس تے عمل دی توفیق عطا فرمائے۔ حضور دی آل اور حضور دے اصحاب دے نال سچی محبت کرن دی توفیق عطا فرمائے۔ قرآن پاک دی آیت خطبہ دے اندر میں پڑھن دا شرف حاصل کیتا ہے، او دے چند ایک الفاظ۔ اللہ فرما رہے ہیں کہ اشداء علی الکفار رحماء بینہم، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ کافراں دے نال سخت نے تے آپس دے اندر نرم دل نے۔ صحابہ کرام جدو آپس چون تے ادو نرم مزاجی چندے نے، تے جدو دوسرے لوگ ہون تے پھر کافراں دے نال سخت مزاج نے۔ سامعین محترم، یاد رکھو کوئی بھی مشن ہے، کوئی بھی تحریک ہے، کوئی بھی نظریہ ہے، اس وقت تک وہ کامیاب نہیں ہو سکتا جنی دیر تک اس تحریک دی قیادت 110% مخلصانہ نہ ہوئے۔ یعنی اگر کوئی تحریک چلانی ہے، کوئی مشن ہے، کوئی نظریہ ہے، تے او دے اندر جڑے لوگ ملوث نے انہاں دا مخلص ہونا بڑا ضروری ہے، انہاں دا مخلص ہونا بڑا ضروری ہے۔ اگر وہ 110% مخلص نہ ہون گے تے پھر اس کام میں کامیابی ملدی نہیں۔ کوئی بھی کام میں او دے واسطے مخلص ہونا بڑا ضروری ہے۔ حضرت امام علی مقام امام حسین علیہ السلام رضی اللہ تعالیٰ عنہ ایک چراغ بجھاندے نے تے 10 اگوں پھر روشن ہو جاندے نے۔ وفاداری اور جان نثاری دی او مثال قائم ہوئی کہ جیڑی چشم فلک دی رہندی دنیا تک جیڑا ہے او جان نثاری اور وفاداری یاد رکھی جائے گی۔ نہ کوئی انج دی جان نثاری اور وفاداری کر سکیا ہے تے نہ کوئی انج دے امتحان وچ کامیاب ہو سکیا ہے جنج دے حضرت امام حسین علیہ السلام ہوئے۔ آج دے اساں اس جمعۃ المبارک دے خطبہ دے اندر بیان دے اندر واز دے اندر او جان سار صحابہ دی وفاداری اور انہاں دی جان نثاری نو کوشش کران گے کہ پڑھیے۔ اللہ تعالیٰ سانو اس نو پڑھن تو بعد اس تے عمل دی بھی توفیق عطا فرمائے۔ معزز سامعین کرام، وفاداری دی داستان چھیڑن تو پہلا ایک وفاداری دی داستان میری نظر اور ذہن چاہ رہی ہے کہ 1450 سال پیچھے چلے جائیے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی عمر مبارک
55 या 56 साल के करीब हो रही है। मदीना पाक की सरजमीन है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम ने ऐलान फरमाया कि असी जंग करने वास्ते गज़वाए बदर विच जावांगे। 17 रमज़ान 2 हिजरी 13 मार्च 624 ईस्वी है। मदीना शरीफ तो 110 किलोमीटर है। 70 मील जनूब मगरब की तरफ जड़ा ना ये मुबारका वाक़या है। हजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अपने सहाबा कराम नूं जमा फरमाया तो जमा फरमा के जिहड़ी सूरत हाल है उहदे तो आगाह किया। 313 सहाबा कराम तैयार होए इन्हां काफरां नाल जंग करने वास्ते। 313 का मुकद्दस हस्तियां का लश्कर जदों निकलिया, दूसरी जानब 1000 का मजमा है। इस तरफ सिर्फ 8 तलवारां ने ते दूसरी तरफ हर बंदे दे कोल असला है। इस तरफ सिर्फ 2 घोड़े ने ते दूसरी तरफ 100 घोड़ा है। इस सैडल गुरबत भुखे अफलास डेरे ला रखे ने ते दूसरी सैडल मालो दौलत भी वाफर मिकदार चे। कदी 9 ऊँट कदी 10 ऊँट करके ज़िबा ते उन्होंने खाया जाता है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अपनी किल्लत और उन्होंने कसरत नूं बयान किया। बयान करने तो बाद मेरे नबी ने फरमाया, हालातों वाक़यात तो मैं तुहानू सारिਆਂ ਨੂੰ आगाह कर दिता है, हर बंदा अपनी राय मैनू दस सकता है। हर बंदा अपनी राय दस सकता है, पेश कर सकता है। हज़रत अबू बकर सिद्दीक़ रज़ी अल्लाह तआला अन्हु बोले आपने गुफ्तगू की थी। हज़रत उमर पाक बोले आपने गुफ्तगू की थी। जज्बा जान सारी वालियां गल्लां कीतियां। इसे ही तरह हज़रत मिकदाद बिन अमर रज़ी अल्लाह तआला अन्हु बोले आपने अपने ईमान का इजहार ख्याल किया। ईमानी जज्बे दे नाल बोल के अर्ज करते हैं, ए अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम, जिथों तक अल्लाह ताला ने आप नूं जान का हुक्म दिता है तुसी उथों तक जाओ। साड़ियाँ जाना तन मन धन सब कुछ तुहाडे तो कुर्बान है। असी जनाबे मूसा की तरह जिस तरह उन्होंने लोगों ने किया, जनाबे मूसा अलैहिस्सलाम नूं आन के कहा कि जनाब तुसी लड़ो तो तुहाडा रब लड़े, असी क्यों जंग करिए। असी इस तरह नहीं कहांगे, बल्कि या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम तुसी एक बारी हुक्म ते इरशाद फरमाओ, असी अपनियां जाना तक कुर्बान कर देंगे, अपना तन मन धन घर बार सब कुछ ही तुहाडे कदमां तो निसार कर देंगे। मेरे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबा ने अपनी मुहब्बत का इजहार किया। आप दे शाना बशाना दाएं बाएं अगे पिछे असी खड़े रवांगे, जाना कुर्बान करांगे। हुण सैयदुल अंसार हज़रत साद बिन मुआज़ रज़ी अल्लाह तआला अन्हु अर्ज़ करते हैं, या रसूल अल्लाह तुसी हुक्म फरमाओ तो असी समंदर के अंदर छाल ला दईए। तुसी हुक्म करो तो सोहणिया असी समंदर अंदर छाल लगा दईए। तुसी हुक्म करो असी दरियावां विच वड़ जाइए। सोहणिया तुसी हुक्म करो असी अपना सब कुछ कुर्बान कर दईए। कमली वालिया असी सबर करन वाले हाँ ते जंग लड़न वाले हाँ ते जंग के अंदर खड़े होने वाले हाँ, दौड़न वाले
نہیں، بس تواڈے حکم دی دیر ہے سونیا، ادھروں حکم ہو گیا، ادھروں اسی جنگ واسطے تیار ہو جاواں گے۔ صحابہ کرام علیہم رضوان اجمعین اپنی محبت کا اظہار فرما رہے ہیں، نبی صلی اللہ علیہ وآلہ وسلم انہاں دی گلاں سنتے پے نے، آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر صحابہ اپنی محبت کا اظہار فرما رہے ہیں، عرض کردے نے سونیا کملی والیا اسی میدان چھڈن والیاں چوں نہیں، اسی جنگاں لڑن والیاں چوں ہاں، اسی میدان دے اندر ٹھہرن والیاں چوں ہاں، تے کملی والیا تسی حکم ارشاد فرماؤ اسی اپنا سب کچھ قربان کر دیاں گے، میدان بدر دے اندر اپنی جاناں دے نذرانے پیش کران گے، اسی کائنات والیاں نوں دساں گے جیڑا مصطفیٰ تو قربان ہو جاوے او دا دنیا وچ بھی مل پہ جاندا ہے، او دا آخرت وچ بھی مل پہ جاوے گا۔ حضرات محترم، اے او میدان ہے کہ جتھے 313 دا لشکر ہے تے صحابہ کرام گزارشاں عرضاں پیش کر رہے ہیں کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ساڈا سب کچھ تواڈے واسطے، تن من دن جان سب کچھ کملی والیا تواڈے واسطے، سب کچھ تواڈے تو قربان کیتا۔ آؤ ذرا میدان بدر ال توجہ کریے، کربلا دا میدان ہے، حضرت امام علی مقام امام حسین علیہ السلام نے آپ ایک چراغ بجھاندے نے تے جناب اگلا چراغ جیڑا ہے نا وہ پھر جل جاندہ ہے، اٹھ کڑا ہوندہ ہے۔ حضرت امام علی مقام امام حسین علیہ السلام آپ ویکھ لیا جدوں کہ دشمن بہت زیادہ نے، آپ نے رات دا وقت ہویا تے فرمایا اس طرح کرو جیڑا جیڑا تواڈے وچوں جانا چاہے جا سکدا ہے، میں حسین او دے تے اج بھی راضی ہاں، حسین کل بھی او دے تے راضی ہے۔ جدوں انیاں گلاں کردے نے پہ گل کردیاں آپ فرما رہے نے جیڑا جیڑا جانا چاہے وہ جا سکدا ہے، اللہ اکبر کبیرہ۔ تے انیاں گلاں ہوندیاں نے پیاں تے حضرت مسلمہ بن اوسجہ رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول نے کھڑے ہو گئے۔ آپ فرماندے نے اے علی دے بیٹے، اے علی بن حسین بن علی، تسی کہہ رہے ہو کہ جیڑا جیڑا جانا چاہتا ہے چلا جاوے، اسی تے اپنیاں جاناں بھی تواڈے قدماں تو نثار کر دیاں گے تے کائنات والیاں نوں دساں گے جے محبت کرنی ہے تے پھر سرکار دے گھر نال ایسے طرح کریا کرو، حضور دے نال محبت کرنی ہوئے تے پھر اس طرح کریا کرو۔ آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت دا اظہار کس طرح فرمایا ہے، بڑی قابل توجہ بات کرنا چاہنا وا۔ حضرت مسلمہ بن اوسجہ رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دینے، اے حسین بن علی میری عرضی یہ وے، اللہ اکبر کبیرہ، اللہ تعالیٰ دی ذات میرے تے کرم فرماوے، اے رسول دے بیٹے تسی ایک جان والوں کہہ رہے ہو، اگر مسلمہ بن اوسجہ دی ایک نہیں بلکہ 1000 جان ہوندے او بھی حسین دے نام تو قربان کر دینی سی، 1000 جان ہوندی حسین دے نام تو او بھی قربان کر دینی سی۔ حضرات محترم آپ فرماؤندے نے با خدا ہرگز بھی اسی جناب اس منظر نو چھڑ کے اس میدان نو چھڑ کے واپس نہیں جاواں گے، اسی اپنیاں جاناں دے نذرانے پیش کرنے واسطے حسین آئے ہوئے ہیں، اسی تے اپنا تن من دن قربان کر دیاں گے، بلکہ اسی طرح ہوئے خدا دی عزت و جلال دی قسم اگر اللہ منو 70 مرتبہ زندگی عطا کرے، 70 مرتبہ حسین تواڈے تو میں شہید ہو جاواں، منو جناب بعد جلا دیتا جاوے، میری خاک نو اڑا دیتا جاوے، حسین پھر بھی تواڈے نال وفا کراں گا، تانوں چھڈ کے نہیں جانا۔ اے حسین یہ تے گل ہی کوئی نہیں، تسی ایک جان دی گل پہ کر دیو، 70 مرتبہ منو شہید کرن اور پھر کی کرن، فرمایا منو جلا دین تے راکھ بنا کے اڑا دین،
تو میں پھر بھی تواڈے قدماں تو قربان ہونا چاہواں گا، میں پیچھے ہٹنا نہیں چاہواں گا۔ ہے ایک جان نہیں بلکہ 1000 جان، جنیاں بھی جانا ہون اونیاں ہی تھوڑیاں نے۔ ویسے تو شعر مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال منسوب ہے، مگر میرا عقیدہ تے یقین کامل ہے۔ اللہ حضرت رحمت اللہ علیہ فرماؤندے نے کروں تیرے نام پہ جان فدا، کروں تیرے نام پہ جان فدا، کروں تیرے نام پہ جان فدا، ایک جان کیا دو جہاں فدا، دو جہاں سے بھی نہیں جی برا، دو جہاں سے بھی نہیں جی برا، کرو کیا کرو جہاں نہیں، دو جہاں سے بھی نہیں جی برا، کرو کیا کرو دو جہاں نہیں، بالا غلہ بے کمال ہی، بالا غلہ بے کمال ہی، کاشف تجا بے جمال ہی، حسن جمی ہوگی سال ہی، حسن جمی ہوگی، گونج پہ جے ذرا اس جملے دے ہوتے، حسن جمی، صلو علیہ وآلہ بالا غلہ بے، انج مزہ نہیں آوے گا۔ حضرت شیخ سعدی رحمت اللہ علیہ نے جدوں اس کلام نو لکھیا ہے، آپ جناب بیماری دے اندر نے لکھ دینے، بالا غلہ بکمالہ، کشفت دجا بجمالہ، حسنت جمیع کی صالح، آپ دا قلم رک جاندا ہے، خاموش ہو جاندے نے، بڑا ذہن دے اندر سوچ دے نے، مگر دل دے اندر ذہن دے اندر کوئی بات سمجھ وچ نہیں آ رہی، اسے گل نو سوچ دیاں آپ دی اکھ لگ جاندی ہے، ادھروں زاری اکھاں بند ہوندیاں نے، ادھروں مدینے والا آ جاندا ہے، ادھروں نیندر دے اندر چلے جاندے نے، مدینے والا آ جاندا ہے۔ حضور نے آن کے فرمایا اے سادی کی پیا لکھنا ہے، عرض کیتے سونیا تیری نعت پیا لکھنا وا، میرے نبی فرمایا اے سادی نعت سنا دے صحیح، عرض کردے نے کمری والے نعت تے آندی ہے پر مصرع مکمل نہیں ہو رہا، قابل توجہ بات کرنا چاہنا، سن کے سینہ ٹھاریا جے، اپنے سینے دا زیور بنایا جے انہاں جملیاں نو، حضور فرمایا سادی سنانا تیرا کم میں، اگلا مصرع پورا کرنا مدینے والے دا کم میں۔ آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابہ حضرات محترم، انہاں دی محبت عالم کیے، اگو تابعیاں دی محبت عالم ذرا سنیا جے، حضرت شیخ سعدی رحمت اللہ علیہ لکھتے نے، بالا غلہ بے کمال، ذرا تصور وچ حضور نو لے کے پڑھ مزہ آوے گا، بالا غلہ بے کمال، کاشف تجا بے جمال ہی، حسن جمیع کی صالح، حسن جمیع کی، حضرت شیخ سعدی نے پڑھیا تے چپ کر جاندے نے، میرے نبی فرمایا سعدی پڑھدا کیوں نہیں، عرض کیتی کملی والیا پڑھا کیویں، اگو
آ رہی. حضور فرمایا سادی پھر پڑھ. حضرت شیخ سادی رحمت اللہ علیہ پڑھنے نے بالاغل اولا بکمالی کاشف تجا بے جمالہی حسنت جمیعوں کی. اگو پھر چپ کیتا. میرے لجپال نبی بول کے فرما دے نے سادی لکھدا کیوں نہیں صلو شیخ سادی رحمت اللہ علیہ کلام لکھ دینے امام الانبیاء زیارت عطا کر دینے. میرا عقیدہ تے ایمان جے اج دا عاشق محبت دے نال حضور تے درود و سلام پڑھے چاہے دنیا دے کسے کونے تے بیٹھ کے پڑھے سرکار انہوں جان دینے. حضرت مسلمہ بن اوسجہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے آپ فرما دینے اے حسین اگر میرے جسم دے 70 ٹکڑے 70 بار منو شہید کیتا جاوے میں پھر بھی تواڈے تو جان قربان کراں گا. حضرت سعد بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول جڑے لوگ آندے نے میدان کربلا وچ صحابی ہے ہی نہیں سن. انہاں بے ایماناں نوں کی پتہ ہوئے کمو پیش 8 صحابہ سن جنہاں نے کربلا دے میدان وچ اپنی جان دا نذرانہ حسین دے قدماں تو نثار کیتا ہے. حضرت سعد بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ آپ روایت کر دینے جناب سعید بن عبداللہ عنفی جو قبیلہ ابن حنیفہ دے اندر آپ کوفے دے اندر رہائش پذیر سن تے جدوں حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ گئے نا تے اس وقت آپ نے انہاں دی مدد بھی کیتی سی اور انہاں دے نال بڑی محبت بھی فرمائی اور لوگاں نوں کہا کہ آجو تسی آن کے تے امام دے ہتھاں تے بیعت کر لو. آن کے امام دے ہتھاں تے ابھی چوکو پکھے جڑا نہ کٹا دیو امام دے ہتھاں تے آ کے تے تسی بیعت کر لو تے جے اگر تسی بیعت کرو گے تے پھر اللہ بھی قبول کرے گا تے سونا مدینے والا بھی قبول فرما لے گا. ہن ہویا کہ میرے امام نے فرمایا جیڑا جیڑا جانا چاہے جا سکتا ہے. حضرت سعید بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہو کے عرض کرتے ہیں اللہ دی ذات دی عزت و جلال دی قسم ہے اگر جسم دے 70 ٹکڑے بھی کیتے جان نہ تے جلا کے راکھ بنا کے اڑا دیتا جاوے تے حسین تیرے قدماں تو نثار ہوواں گے مگر تیرے کو چھڈ کے جاواں گے نہیں ہے. حسین تیرے تو قربان ہو جاواں گے مگر تینوں چھڈ کے جاواں گے نہیں ہے. تیرے نال وفاداری انج دی کران گے کہ دنیا جدوں بھی کربلا دا ذکر کرے گی ادوں بھی صحابہ دی جان نثاری نو یاد کر کے تے جناب اپنا محبت دے نال اپنے سینے لبریز کیتا کرے گی. اللہ اکبر کبیرہ. 8 صحابہ کرام کم و پیش میدان کربلا دے اندر حضرت امام حسین دے نال سن جنہاں نے اپنی جانہ دا نذرانہ امام علی مقام تو پیش کیتا. اور کون حضرت مسلم بن اوسجہ رضی اللہ تعالیٰ عنہ ہجرت دے 20 سال پہلا یمن دے شہر دے اندر آپ دی پیدائش ہوئی. حضور دی بارگاہ دے اندر حاضر ہوئے کلمہ پڑھیا تے مسلمان ہو گئے. اس طرح کر لو کہ اعلان نبوت کیتیاں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو اعلان نبوت دا عرصہ قریب ہے. ادو حضرت مسلم بن اوسجہ رضی اللہ تعالیٰ عنہ دی ولادت ہوئی یمن دے اندر. زندگی گزار دے رہے وقت گزریا حضور ہجرت کیتی تے مدینہ پاک تشریف لے کے آئے. آپ حضور دی بارگاہ چ حاضر ہوئے تے حاضر ہو کے کلمہ پڑھیا مسلمان ہوئے. آذربائیجان دا جدو غزوہ ہویا تے اس وقت جناب مسلم بن اوسجہ رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول نال سن. جنگ
جمل اور صفین جدوں ہوئی ادوں بھی آپ شرکت فرمائی، نہروان دی غزوہ دے اندر بھی، اور حضرت علی دے نال با وفا بھی رہے تے مددگار بھی رہے نے، یعنی کہ حضرت علی نال وفا بھی کیتی ہے تے انہاں دی مدد بھی کرتے رہے نے۔ اور حضرت امام حسین علیہ السلام رضی اللہ تعالیٰ عنہ دے نال میدان کربلا وچ بھی گئے نے۔ جدو مسلم بن عقیل جڑی بات گزارش پیش کر رہا سا کہ کوفے دے اندر گئے نا، امام علی مقام نے بھیجیا اتھوں دا محاسبہ کرنے واسطے، اتھوں دے معاملات نو ویکھن واسطے، تے اس وقت آپ لوگاں نو جڑا ہے نا دسنا کہ امام تشریف لے کے آئے نے تے آؤ انہاں دے ہاتھ تے آ کے بیعت کرو تے کلمہ پڑھو تے انہاں دی غلامی دے اندر شامل ہو جاؤ۔ یہ لوگ آندے رہے کلمہ پڑھ کے جاندے رہے۔ ہن وقت گزریا، جناب مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ شہید کیتا گیا۔ 7 یا 8 محرم نو حضرت مسلم بن اوسجا کوفے تو چلے تے میدان کربلا وچ پہنچ گئے اور آپ دی بارگاہ دے اندر حاضر ہو گئے تے حاضر ہو کے عرض کردے نے حضور اے تن بھی تواڈا ہے، اے من بھی تواڈا ہے، دل و جان تو میں تواڈے تو قربان ہاں۔ کس وجہ کر کے؟ کیونکہ اسی حسین دے نال محبت کرن والے ہاں تے حسین دے نال وفا کر کے جانی ہے۔ تے جے ذوق نال بولو تے پھر بارگاہ حسینی دے اندر جدو حاضر ہوئے نے تے امام علی مقام یوم شورا دا دن رات آئی، 9 محرم دی رات، تے ایک خطبہ ارشاد فرمایا۔ اس خطبے دے اندر حضرت مسلم بن اوسجا نے سب تو پہلا جڑا جواب دیتا ہے، جے ذوق نہ بولو تے پھر اس نو جناب بیان کریے، ایک کری محبت دے نال بولیا جے سبحان اللہ۔ امام علی مقام امام حسین علیہ السلام سب تو پہلا اپنے گھر والیاں نو جمع کیتا، اپنے عزیزاں نو ساریاں نو جمع کیتا تے جمع کر کے انہاں نال گلاں کیتیاں، خطبہ ارشاد فرمایا۔ اوصل حسین فی هذه الليلة الى اهله وخطب اصحابه فی اول الليل۔ سب تو پہلا اپنے گھر والوں نو خطبہ دیتا، انہاں نال گلاں باتاں کیتیاں، اس تو بعد وچ امام علی مقام امام حسین علیہ السلام اپنے سارے صحابہ نو جننے بھی رفقا سن، جننے نال سنگی گئے سن، ساتھی سن، انہاں سارے نو جمع کر لیا۔ اس طرح مجمع لگ گیا ہے جناب، لوگ بہ گئے نے، رات دا وقت ہے۔ میرے حسین نے فرمایا سنو، فحمد اللہ وَأَثْنَى عَلَيْهِ وَصَلَّى عَلَى رَسُولِهِ بِعِبَارَةٍ فَصِیحَةٍ بَلِیغَةٍ۔ میرے حسین علیہ السلام نے سب تو پہلا اپنے رب دی حمد نو بیان کیتا ہے۔ امام علی مقام امام حسین علیہ السلام فرماتے ہیں فحمد اللہ وَأَثْنَى عَلَيْهِ، تمام تعریفاں اس رب دی ذات واسطے نے جس نے سب نو پیدا کیتا ہے، جس دے قبضہ قدرت دے اندر میری جان ہے۔ وصلی علی رسولہ بعبارۃ فصیحۃ بلیغۃ، فصیح و بلیغ زبان دے نال فرمایا نبی محمد تے درود و سلام ہوے۔ اسی کی کرنے ہیں؟ سب تو پہلا رب دی تعریف بیان کرنے ہیں تے اس تو بعد کی کرنے ہیں نبی دی ذات تے، سارے نبی دی ذات تے درود پڑھنے ہیں۔ حضرت جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ نے کی کیتا، امام علی مقام نے سب تو پہلا رب دی تعریف بیان کیتی تے اس تو بعد فرمایا درود ہوے محمد دی ذات تے صلی اللہ علیہ وسلم، درود ہوے سونے پیغمبر دی ذات تے۔ کیا بات ہے! اور جناب محترم اے جدو اعلان فرمایا تے بعد فرمایا وقال علی صحابی، اے عباس دیوا بند کیتا جاوے، من احبا ان ینصرف الی اہلہ فی لیلتی ھذا، فرمایا جیڑا بندہ اج دی رات جانا چاہے چلا جاوے، حسین او دے تے اج بھی راضی ہے، حسین او دے تے کل بھی راضی ہے۔ انہاں دے نال جنگ میری حسین دی ہے، تواڈے وچوں جیڑا جانا چاہے جا سکدا وے، انہاں دی جنگ میرے نال ہے۔
فقد اذنت له فإن القوم انما يريدونني، میرے والوں اجازت ہے تسی اپنے اہل و عیال کول جا سکتے ہو، تسی واپس جا سکتے ہو۔ یہ خطبہ جدو جناب امام علی مقام نے ارشاد فرمایا تے حضرت مسلم بن اوس جا صحابی رسول کھڑے ہوئے تے کھڑیاں ہو کہ آپ نے پھر جڑا خطبہ دیتا ہے وہ بھی کیا ہی بات ہے۔ حضرت عبداللہ بن عاصم رضی اللہ تعالیٰ عنہ روایت فرماندے نے فقام الیہ مسلم بن اوس جات الاسدی، آپ کھڑے ہوئے نے مسلم بن اوس جا رضی اللہ تعالیٰ عنہ، آپ فرماندے نے اے حسین رب کعبہ دی ذات عزت دی قسم ہے، جس رب نے سانو زندگی عطا فرمائی ہوئی ہے، اسی جنی دیر تک اس جان تواڈے تو قربان نہیں کر دیاں گے، انی دیر تک اسی جان جین دا حق ادا نہیں کر سکاں گے۔ اے حسین تن بھی تواڈے تو قربان کران گے، اے من بھی قربان کران گے، اما واللہ حتی اکثرا فی صدورہم رما وافرابہم، آپ نے فرمایا جنی دیر تک بھی سیفی میری تلوار زندہ ہے، میرے ہاتھ دے اندر تلوار ہے، میں انہاں یزیدیاں دا مقابلہ کردا رہاں گا۔ اے حسین میں اپنا نیزہ انہاں یزیدیاں دے سینے دے اندر جنی دیر تک توڑ نہ دیواں اونی دیر تک میں میدان کربلا چھڈ کے نہیں جاواں گا۔ کوئی بھی وار جڑا حسین وال آوے گا میں اپنے جسم تے اونوں برداشت کراں گا۔ نالے یہی کہندے جا رہے نے کہ جناب محترم اعلان کردے پے نے اے حسین دل بھی تیرا وے، اے جان بھی تیری ہے، اے دتا ہویا ایمان بھی تیرے تو قربان ہے۔ تے نالے یاندے نے یہ دل بھی حسینی ہے، یہ جان بھی حسینی، محبت دے نال پڑھ لو یہ دل بھی حسینی ہے، یہ جان بھی حسینی ہے، یہ دل بھی حسینی ہے، یہ دل بھی حسینی ہے، یہ جان، یہ تسی نہیں کہہ رہے میں نہیں کہہ رہا، مدینے والا بھی یہی فرما رہا ہے، عرشہ والا خدا بھی فرما رہا ہے۔ تے کی اعلان فرمایا ہے، فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا، یہ دل بھی حسینی ہے، یہ جان بھی حسینی ہے، الحمد کے اپنا تو ایمان بھی حسینی ہے، جڑا پڑھ سکتا محبت نال الحمد کے اپنا تو ایمان۔ حضرت مسلم بن اوس عرض کر دینے اے حسین تسی ایک جان دی گل پہ کر دے ہو، اگر اتھے 1000 جان بھی ہوئے تے میں قربان کر دیاں گا۔ حضرات ادھروں جنگ ہونی شروع ہو گئی ہے، ادھروں کو جناب یزیدی نکلے نے میدان دے اندر تے آن کے گلاں کرن لگے نے، آندے نے جناب تسی او دے متعلق گل کیوں نہیں پہ کر دے، نعوذ باللہ جیڑا باغی ہے جن نے جماعت نو چھڈ دیتا ہے، جیڑا دین تو پھر گیا ہے۔ جدوں انہیاں گلاں حضرت مسلم بن اوس جانے سنیاں نے، آپ نے فرمایا او بے ایمان یزیدیو چپ کر جاؤ، تانوں تواڈیاں ماواں رون، تسی جان دے نہیں ہو، حسین اج بھی حق دے وے، حسین کل بھی حق دے وے، حسین قیامت تک حق دے نالے، حسین حق دے نالے، حق حسین دے نالے۔ وہ یزیدی بول کے آندے نے عمر بن سعد، اس نے بعد نو حکم دیتا کہ چلو جا کے لڑو۔ امیر عمر بن حجاج اے نکلیا تے اس نے بولنا شروع کیتا، مسلم بن عبداللہ زیائی، عبد الرحمن بن ابی خشکارہ،
ਇਹ ਨਿਕਲੇ ਤੇ ਨਾਲ ਇਹ ਬੋਲਦੇ ਪਏ ਨੇ ਤੇ ਕਹਿ ਰਹੇ ਨੇ ਜਨਾਬ ਇਹ ਹੁਸੈਨ ਜਿਹੜਾ ਹੈ ਨਾ دین تو ہٹ چکے نے تے لہٰذا یہ باغی نے انہوں قتل کیتا جاوے۔ میرے امام نے جملے سنے، حضرت مسلم بن اوس جان نے جملے سنے تے آپ تے میدان دے اندر نکلے۔ میرے امام دے کناں چ بھی یہ جملے گئے۔ میرے امام فرمایا بس تھوڑا جہا وقت دا انتظار تے کرو نا، جدو روح نکلن دی دیر ہونی ہے پھر تانوں پتہ لگنا ہے کہ حق تے کون ہے تے جھوٹ تے کون ہے۔ میں اج بھی حق تے ہاں، میں اج بھی نانے دے دین نال وفا پیا کرنا وا، تسی اج بھی غداری پہ کردے ہو۔ فرمایا کہ اے تانوں اودوں پتہ چلنا ہے جدو تساں مینوں شہید کر لینا ہے کہ تساں کنا وڈا اپنے آپ دے نال ظلم کیتا ہے۔ اور اے پھر پتہ چلیا، اے لوگ پھر بعد وچ روئے، انہاں کیا سا کی کر دیتا، مگر جنہاں دیاں عقلاں تے پردے پے جان، جنہاں دے دلاں تے مہراں لگ جان، انہاں نوں گلاں سمجھ آوندیاں۔ میں نہیں کہہ رہا، قرآن دے لفظ کہہ رہے ہیں۔ خالق کائنات دی ذات نے ارشاد فرمایا او لوگ جڑے اپنے ایمان دا دعویٰ کرتے ہیں آندے نے اسی بھی ایمان والے ہاں، فرمایا غشاوۃ ولہم عذاب عظیم، انہاں لوگاں دے دلاں دے اوتے پردے نے، انہاں دیاں کناں دے اگے بھی پردے نے۔ فرمایا انہاں نوں حق بات سمجھ نہیں آ سکتی، حق بات سمجھ انہاں لوگاں نوں آوے گی جنہاں دے دل عشق مصطفیٰ دے نال لبریز ہون گے، جنہاں دے دل وچ عشق مصطفیٰ ہوئے گا، جنہاں دے دل وچ عشق صحابہ ہوئے گا، جنہاں دے دل وچ عشق حسین ہوئے گا۔ حق بات صرف انہاں نوں سمجھ آوے گی جنہاں نے حسین دے نال وفا کرنی ہے، انہاں نوں گل دی سمجھ آنی نہیں ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اور میرے امام نے فرمایا کہ تسی جان جاؤ گے جدوں میں شہید ہوواں گا کہ میں حق تے سائیں تسی حق تے سو۔ تے جناب مسلم بن اوس جا نکل دے نے پھر جناب میدان دے اندر، تے اس وقت آپ دی عمر مبارک جیڑا ہے نا 80 یا 82 سال سی حضرت مسلم بن اوس جا دی، 80 یا 82 سال عمر سی کم و پیش حضرت مسلم بن اوس جا دی۔ اللہ اکبر کبیرہ۔ تے آپ جدوں میدان وچ نکلے نے تے جذبہ ایمانی اور جوانی للکار دے نال آ کے فرمایا اور جنی دیر تک میرے جسم وچ جان ہے حسین وال کوئی بھی وار نہیں آ سکدا، حسین وال کوئی بھی وار نہیں آ سکدا۔ تے لڑن دا انداز کیویں دا بیان کیتا ہے حسین دی بارگاہ چ، عرض کردے نے حسین انج دا لڑاں گا کہ کائنات یاد رکھے گی اس لڑائی نو۔ اللہ اکبر کبیرہ۔ فرماندے نے جتنی دیر تک میرے ہاتھ دے اندر تلوار رہے گی اونی دیر تک میں تلوار دے نال لڑدا رہاں گا، جنی دیر تک نیزہ میرے ہاتھ وچ رہے گا نیزے دے نال لڑدا رہاں گا، جدوں میرے ہتھاں وچوں تلوار گر جاوے گی میرا نیزہ دشمن مار مار کے جناب ٹیڑھا ہو جاوے گا، میرے کول کوئی ہزار لڑن واسطے نہیں رہے گا۔ فرمایا پھر پتھر مار مار کے یزیدیاں دے نال جنگ کراں گا۔ اے حسین جنی دیر تک میرے جسم دے اندر جان ہے میں کوئی بھی وار تیرے ول بدن نہیں دیاں گا۔ اے حسین جنی دیر تک میرے جسم دے اندر جان ہے انی دیر تک میں کوئی بھی وار تیرے ول ودن ہے۔ اللہ اکبر کبیرہ۔ کہ اے جڑی گل ہے نا صحابہ دی تے اہل بیت دی، اے اسی طرح ہے کہ اے اس طرح آپس وچ جڑے ہوئے نے، اس طرح آپس وچ جڑے ہوئے نے تے کنج جڑے ہوئے نے۔ فرمایا مکہ پاک مدینہ شریف تائیں اہل بیت صحابہ نال نال ویکھے، مکہ پاک مدینہ شریف تائیں اہل بیت صحابہ نے نال نال ویکھے۔ پھر میں سنانا چاہ رہا مکہ پاک مدینہ شریف تائیں اہل بیت نے صحابہ دے نال نال ویکھے،
हिजरत नाल कीती दुख नाल चले। ये मंजर जहान ने कई साल वेखे। अहले बैत सहाबा दे नां रख के अपने घरां दे विच अपने बाल वेखे। रिश्ते एक दूजे दे नाल करके हैदर असां ते सारे ही लजपाल वेखे। रिश्ते एक दूजे दे नाल करदे असां सारे ही ये लज पाल वेखे। हुण कोई बेईमान आखे कि सहाबा कराम जनाब मैदाने करबला विच नहीं सन, ते असीं उन्हां शियां दी गल किवें मन लईए कि सहाबा नहीं सन जिन्हां ने अपनियां जानां ते दूर बल्कि अपने बच्चे भी इत्थे कुर्बान कीते होण हैं। अपना खून मैदाने करबला विच हुसैन दे कदमां तो निसार कीता होवे। अल्लाह अकबर कबीरा। ते हज़रत मुस्लिम बिन औस दा हुण जंग पे करते हैं, तो जंग करद्या करद्या जो जख्मां की ताप ना लई तो ज़मीन ते आ गए तो आवाज़ मारते हैं। इमामी अली मुकाम इमामी हुसैन अलैहिस्सलाम ना करीब आए। तवज्जो फरमाया जे, हुसैन अलैहिस्सलाम जो करीब आए ना तो बोल तो सकते नहीं सन, जख्मां दे नाल चूर चूर हो गए। हल्की जी आवाज़ के अंदर बोल के अर्ज करते हैं, ऐ हुसैन मेरी इस कुर्बानी नू कबूल कर लें, मेरी इस कुर्बानी नू कबूल फरमा लिया जे। ते हज़रत हबीब बिन मुज़ाहर रज़ी अल्लाह तआला अन्हु ये भी सहाबी रसूल सन। ते करीब खड़े हो के ना ते आप अर्ज करते हैं कि ऐ मुस्लिम बिन औस जा, अगर मैनू इस गल की खबर ना होंदी कि मैं भी तेरे पिछे आना है तो मैं ज़रूर पुछदा कि कोई आखिरी वसीयत ते करके जा मैनू, मैं तेरी उस वसीयत नू पूरा भी करांगा। कोई आखिरी वसीयत कर ते मैं तेरी उस वसीयत नू पूरा करांगा। हबीब बिन मुज़ाहर रज़ी अल्लाह तआला अन्हु सहाबी रसूल जो इन्ने जुमले बोले ना तो हज़रत मुस्लिम बिन औस रज़ी अल्लाह तआला अन्हु हल्की जी आवाज़ के अंदर बोल के फरमाते ने, आप फरमाते ने औ सी का बिहाजा व अशारा इलल हुसैन अन तमूता दूनहु। ए हबीब बिन मुज़ाहर मैं यही वसीयत करांगा, जान जाती है तो चली जावे पर हुसैन नू ना कुछ होण देवी है। आए हाय हाय आखिरी आखिरी वक्त ये नहीं फरमाया मेरे पुत्रां दा ख्याल रखी या मेरे पुत्रां नू कोई वसीयत लिख दिया जे या इंज करिया जे, ना ना। हज़रत मुस्लिम बिन औस दे आखिरी लफ्ज़ ये सन, फरमाया कि ए हबीब जिन्नी देर तक तेरे जिस्म विच साह बाकी रहणगे उन्नी देर तक मेरे हुसैन ते वार ना चलन देवी, मेरे हुसैन ते वार ना चलन देवी। और ये दसी कि सोनिया ये तन भी तेरा ते मन भी तेरा ते ये सब कुछ ही तेरे तो निसार है। ते इसे तरह ही फरमाते ने, लै ओ सजना असां तोड़ निभाई ते जान दिती रात तेरे। लै ओ सजना मुबारक हो से जिस दिन फिर मिलांगे ते लै यार हवाले रब दे ते मिलना नाल नसीबा याद
حضرت مسلم بن اوس جا اس طرح ہاتھ بننے ترد کر دینے حسین میری شہادت تو قبول کرنا ہے میں اپنا خون تیرے قدمہ تو حسین قربان کرنا وا اج دے جناب لوگاں نوں دسنا چاہ رہے ہیں جڑے لوگ کہندے نے صحابہ کرام حسین تو پیچھے رہے میں کہنا نا مسلمان انہوں نے تے اپنیاں جانا حسین دے قدمہ تو نثار کر کے دسیا ہے کائنات دے اصول بدل سکدے نے مگر صحابہ دی اہل بیت نال محبت دے تقاضے نہیں بدل سکدے صحابہ دی محبت دے تقاضے اہل بیت نال کدی نہیں بدل سکدے تے نہ بدلن گے ہی اللہ اکبر کبیرہ جناب مسلم بن اوس جانے شہادت دا رتبہ پا لیا اللہ دے قرآن دیاں آیتاں نے فرمایا جڑے جڑے شہید ہوندے نے وہ زندہ نے جڑے جڑے شہید ہوندے نے وہ کی نے گل مک گئی ہے بس سلام دے دو شعر جناب مسلم بن اوس جا دی بارگاہ دے اندر پیش کر کے اجازت فرمایا جڑے جڑے شہید ہون زندہ نے تسی لوگوں نہیں جان دے میں انہاں نو رزق بھی دینا وا میں انہاں نو رزق بھی دینا وا او رزق بھی کھاندے نے او جناب زندہ نے مگر انہاں دی زندگی دا تانوں شعور نہیں آ سکدا قرآن دے لفظ نے کہ جڑے شہید ہونو کی نے مگر انہاں دی زندگی دا تانوں پتہ لگ سکدا نہیں ہے اللہ اکبر کبیرہ تے آخر دے تے اسی طرح ہی جناب بات ختم کر دیاں گے کملی والے مصطفیٰ کے ماہ پاروں کو سلام کملی والے مصطفیٰ کے ماہ پاروں کو سلام فاطمہ زہرا تیرے روشن ستاروں محبت نال سلام سارے آواز بلند کر کے ماغ پاروں کو سلام ماہ پاروں سلام فاطمہ زہرا تیرے روشن ستاروں خورے تیری تقدیر پر دارین کی قسمت نثار خورے تیری تقدیر پر دارین کی قسمت نثار مسلم ابن اوس جا تیرے ستاروں کو سلام مسلم ابن اوس جا تیرے ستاروں سلام اے حبیب ابن مظاہر تیری جرت پر فدا جوان دے پر نور داروں کو سلام فاطمہ زہرا تیرے روشن ستاروں اس وجہ کر کے جڑے لوگاں نے میدان کربلا دے اندر جانا پیش کیتیاں نے انہاں ورگا نہ کوئی ہویا ہے تے نہ کوئی ہوئے گا اور یہ یاد رکھنا ہے آج کوئی بے ایمان عقیدہ غلط کرنے کی کوشش کرے کہ جناب اتنے صحابہ کرام موجود نہیں سن تو یہ مطلب ہے اس بے ایمان نو پھر علم نہیں ہے اس گل دا کہ اتنے صحابہ کرام واقعی موجود ہے سن
इस वजह तो अपने अकीदे नूं महफूज रखना है कि सहाबा ते अहले बैत विच जुदाई नहीं है। उन्हां दे रिश्ते भी आपस विच इकट्ठे ने, उन्हां दे रिश्तेदारियां भी इकट्ठियां ने। इस वजह करके साड़ी इन्नी औकात नहीं कि असी इन्ने पाक घरानियां ते बह के ते जरा वो तदलील करिए ते असी कहिए कि ए आला ने ते ए आला, असी जिथे आए वहाँ इत्थे रह के उन्हां दी शान बयान करके बरकत लईए, साडे वास्ते यही बेहतर है। दुआ है कि मालक सुना अमल समझ दी तौफीक अता फरमाए।